ناظرین، اہم خبر ہے کہ بانی پی ٹی I دی بہن نورین نیازی دے خلاف این سی سی آئی اے اسلام آباد وچ پیکا دے تاثیرات پاکستان دے تحت مقدمہ درج۔ ایف I R دے مطابق نورین نیازی نے پوڈکاسٹ انٹرویو وچ پاکستان دے اداریاں بشمول مسلح افواج اتے جھوٹے تے بے بنیاد الزامات عائد کیتے۔ نورین نیازی نے سوشل میڈیا دے ذریعے جھوٹا، اشتعال انگیز، توہین آمیز تے دھمکی آمیز مواد پھیلایا۔ نورین نیازی نے ریاستی تے سیکیورٹی اداریاں دے خلاف منظم پروپیگنڈا کیتا۔ متنازع انٹرویو وچ social media plate farm x تے مختلف اکاؤنٹس اتے شیئر اتے وائرل کیتا گیا۔ نورین نیازی نے معرکہ حق دے دوران افواج پاکستان دی کامیابیاں نوں جھٹلاؤن دی کوشش کیتی۔ نورین نیازی دے بیانات نال ریاستی تے دفاعی اداریاں دی ساکھ مجروح کرن دی دانستہ کوشش کیتی گئی۔ نورین نیازی نوں کئی وار بذریعہ نوٹس اپنا بیان ریکارڈ کراؤن تے تفتیش وچ شامل ہون دی ہدایت کیتی گئی۔ ابتدائی شواہد دی بنیاد اتے نورین نیازی دے خلاف جرم بادی نظر وچ ثابت ہون تے مقدمہ درج۔ دوجے کرداراں دا تعین تفتیش وچ کیتا جاوے گا۔ اپڈیٹ کر رہے ہاں کہ بانی پی ٹی I دی بہن نورین نیازی دے خلاف این سی سی آئی اے اسلام آباد وچ پیکا تے تعزیرات پاکستان دے تحت مقدمہ درج۔